تہاڈا میزبان زین باجوہ تے بھلیکھا ٹی وی اندر اپنے ویکھن آلیاں ساریاں سجناں بیلیاں نوں جی آیاں نوں آکھدے آں۔ اج مترو، ساڈے نال جیہڑے ایتھے سٹوڈیو چ خاص مہمان موجود نیں، اوہناں بارے جے گل کریے تے اوہناں نے خدمت خلق تے لوکاں دی بھلائی آستے، لوکاں دی فلاح و بہبود آستے بڑا کم کیتا، تعلیم اتے بڑا کم کیتا۔ تے ناں توں ہی تہانوں سمجھ لگ جائے گی۔ اس ویلے اوہ خاص کر انگلینڈ توں ایتھے ساڈے کول آئے نیں تے ایہہ ساڈے دھن بھاگ کے نا ویل کڈھی اے، ساڈے کول ایتھے اپڑے نیں جی۔ ایہہ اوتھے مسلم ہینڈز دے ناں توں اک این جی او چلا رہے نیں۔ ساڈے نال سٹوڈیو چ موجود نیں پیر سید لخت حسنین صاحب۔ جی آیاں نوں آکھدے آں جی۔ السلام علیکم، بہت شکریہ۔ سید صاحب، میں اک چیز ذہن چ آندی اے کہ وزیر آباد توں تہاڈا تعلق اے۔ سودھراں وزیر آباد۔ ہاں، سودھراں وزیر آباد۔ اسی سودھرے نال محبت کرنے آں، وزیر آباد نال وی کرنے آں، لیکن کیونکہ میری پیدائش سودھرے نال اے۔ اچھا، اچھا۔ میں پہلے سودھرا کہنا، وزیر آباد بعد وچ کہنا۔ کیا بات اے جی، ہونا وی انج ہی چاہیدا۔ تے سودھراں وزیر آباد توں فیر انگلینڈ، فیر مسلم ہینڈز، ایہہ سفر کس طرح دا اے، ایہدے بارے ذرا دسو۔ کتھوں شروع ہویا، کیویں شروع ہویا، خیال کیویں آیا؟ جس وقت چیزاں بندیاں نیں نا، اوہدا رزلٹ نکلدا اے، تے فیر اپنے پچھے توں بندہ سوچنا شروع کردا اے، ہویا کس طرح؟ کیا انسان دے ارادے نال ہویا؟ صحیح۔ یا رب دی رحمت نال اور اوہدے ارادے نال ہویا؟ فیر بندہ سوچدا اے تے یار، میں تو، میرے ارادے نال نہیں اے، رب دا ارادہ دی شامل سی۔ بے شک۔ چونکہ اسی صوفی خاندان نال تعلق رکھنے آں۔ ساڈے سودھراں وزیر آباد توں میرے والد گرامی پیر سید بشیر احمد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ فیر اس توں بعد سجادہ نشین ساڈے وڈے بھرا جناب پیر سید چن پیر شاہ صاحب۔ میں تاں سمجھنا جناب، اوہناں جیہڑی نوکری دتی اے نا، رب نے اوہدا سانوں اجر دتا۔ واہ۔ سچ بات اے۔ بے شک۔ صاحب اخلاص لوک سن، صاحب محبت سن اور صاحب انفاق سن، خدمت کرن والے لوک سن۔ رب دی دین دی خدمت ہووے یا رب دے بندیاں دی خدمت ہووے، اوہناں اخلاص نال نوکری دتی رب دی۔ واہ۔ تے اگر تسی مزدوری کرو، کسے کول نوکری کرو تے اجر تے ملدا نا۔ بے شک۔ صبح مزدوری شروع کرو تے رات نوں تہانوں مزدوری ملدی اے۔ اسی طرح ایہہ جیہڑے صوفی لوک ہوندے نیں، ایہناں دی مزدوری ایہناں دی اولاد ہوندی اے۔ رب دی رضا اے، دنیا توں ہر انسان نے ٹر جانا، لیکن اوہناں دا آخر اک ہی ہوندا اے کہ یار، ساڈی مزدوری، اپنی اولاداں واسطے وی دعا کردے نیں۔ بلکہ ساڈے بزرگ سانوں فرماندے ہوندے سن، بچیو، ساڈے نقش قدم تے رہنا، تہاڈیاں اولاداں دی وی رب حفاظت کرسی۔ ماشاءاللہ۔ اور کیا بات۔ اک ایسا یقین دی دولت اوہناں سانوں دتی، بے پرواہ کر دتا ہر چیز توں۔ بس نوکری تساں رب دی دینی اے، کیونکہ مالک اوہ اے، خالق تہاڈا اوہ اے، رازق تہاڈا اوہ اے، تہاڈی زندگی، تہاڈی عزت، تہاڈے مال، تہاڈی اولاد دا مالک۔ بے شک۔ اگر تسی اک عام اچھا افسر جیہڑا اے، یا کسے دے کول تسی کم کردے ہو، تہاڈے معاملات نوں لک آفٹر کردا اے، تے تسی کلے یا 10 یا 100 بندہ اوہدے کول اے اور اوہ لک آفٹر کردا اے، تے ایہدا مطلب اے کہ اگر عام انسان وچ کوئی چنگا موجود اے، تے فیر رب وی اوہناں ساریاں توں ودھ کے۔ بے شک۔ تے اسی تے ایہہ سمجھنے کہ جی، محنتاں اوہناں دیاں سن، دعاواں سانوں لگ گئی۔ دعاواں لگ گئی۔ اچھا، ایہہ وی ویسے، کیونکہ ہن تسی جیہڑے ماشاءاللہ خاندان توں، اودھر ایہو جیہی گل کرنا میرے ورگی ناچیز ورگے، ایہہ گل بندی نہیں، لیکن فیر وی ایہہ گل آ گئی ذہن چ کہ رب دا وی اک کرم ہوندا اے اپنے بندے تے کہ اوہ کینوں چندا اے اس خدمت لئی۔ دیکھو جی، ساڈا کم اے مزدوری کرنا اور اپنے آپ نوں رب دے کول پیش کرنا۔ میرے بچے تن پیدا ہوئے، جس وقت تینوں بچے پیدا ہوئے، میں، ڈاکٹر نے میرے ہتھ وچ دتے، میں اٹھا کے رب دے حوالے کر دتے جی۔ واہ۔ تے ہن 2 ہفتے پہلے میرا پوتا پیدا ہویا، میرے بیٹے نے وی اپنے بیٹے نوں ہتھ اٹھا کے رب دے حوالے کر دتا۔ ماشاءاللہ۔ میں جب ہاسپٹل پہنچے، میں وی اٹھا کے دے دتا۔ میں سمجھنا ساڈے بزرگاں نے ساڈے واسطے ایہہ کیتا سی۔ تے جس وقت رب دے حوالے تسی اپنی پیدا کیتی ہوئی اولاد نوں کر دیندے ہو، تے تے فیر اس توں بعد تے فیر اوہی والا۔ فیر تے بس اوہ کہندے ستے ای خیراں نیں فیر تے۔ ہاں، لیکن ایہہ آسان کھیل نہیں ہے۔ بے شک۔ میں بچیاں نوں لے کے مکہ پاک حاضر ہویا۔ ماشاءاللہ۔ خانہ کعبہ چ اللہ دے حوالے فیر کیتا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت لے کے بچے حاضر ہوئے۔ میں، یا رسول، تہاڈی اولاد ہے، تہاڈے واسطے، تہاڈے واسطے۔ ماشاءاللہ۔ ایہہ ساڈے بزرگاں وی ساڈے نال ایہہ کیتا سی۔ صحیح۔ اور میں ریئلی اس تے بلیو کردا۔ بے شک۔ اسی چونکہ خدمت کرن والے، نوکری دین والے لوک ہاں، ٹائم نہیں ہوندا اپنی فیملی واسطے۔ ہر وقت، ہر اک اک منٹ اسی طرح مصروفیت ہی گزردا، اپنے بچیاں نوں کوئی ٹائم نہیں دے سکے۔ لیکن اک آیت دعا جیہڑی ہے، ربنا ھب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ بے شک۔ ایہہ جیہڑی رب دی دعا ہے قرآن مقدس، ایہہ ہر وقت نماز پڑھی دی۔ ربنا ھب لنا من ازواجنا، یعنی ساڈے بچیاں نوں، ساڈے فیملیز نوں، ساڈی اکھاں دی ٹھنڈک بنا۔ واجعلنا للمتقین اماما، یعنی سانوں متقین دا امام بنا۔ ہاں۔ تے جس وقت تسی ہر وقت اپنے بچیاں واسطے خیر منگدے ہو رب کولوں، تے فیر رب تے رب۔ رب تے رب۔ اوہ کوئی فیصلہ کرے۔ اچھا سر، 1993 وچ مسلم ہینڈز دا آغاز ہویا، ایہدی بنیاد رکھی گئی۔ تے ہن تقریباً کوئی 32 سال دا سفر۔ جی۔ کیسا سی؟ پتہ ہی نہیں لگا۔ پتہ ہی نہیں لگیا۔ واللہ۔ کیا زبردست۔ دل اس طرح پتہ چلدا ہے کہ میں ہن انگلینڈ گیا ساں۔ ایہہ ہن گیا۔ ہن گئے۔ ایہہ گیا میں 1991 وچ۔ اور 93 وچ باقاعدہ مسلم ہینڈ رجسٹرڈ ہوئی ہے۔ واہ۔ 91 وچ گیا، 91 وچ ہی بوسنیا دی وار سٹارٹ ہوئی ہے، مسجد دا میں امام ساں۔ اور اس مسجد وار واسطے فنڈ ریزنگ سٹارٹ کیتی۔ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا۔ اس توں پہلاں مینوں یاد آ گیا جتھوں اصل سٹارٹ ہوئی۔ جنگ اخبار ساڈے اوتھے شائع ہوندا سی، بدقسمتی نال پچھلے 2 مہینے پہلے ختم ہویا۔ جنگ اخبار دے وچ اک آرٹیکل آیا، احمد پور شرقیہ، اچ شریف دا اک صحافی سی، نوائے وقت دا نامہ نگار۔ جی۔ بعد ہی پتہ چلیا۔ اوتھے لوکل اخبار وی کڈھدا سی اوہ۔ اوہدا اک بچہ معذور سی۔ اچھا۔ اوہدی اک بیٹی سی جمیلہ، سکول پڑھدی سی، چھوٹی بچی سی۔ اس نے، اوہدا بھائی جیہڑا معذور سی، اوہدی بیک the problem سی، اوہ بیٹھ نہیں سی سکدا پراپر۔ چلنا تے ہے ہی مشکل سی، اوہ لیٹا رہندا سی ہر وقت۔ اس لیٹے رہندے وی اوہنے میٹرک کیتا، ایف اے کیتا۔ اوہدی سسٹر نے، صحیح، گورنمنٹ نے وی، خیر اوہدے والد نے وی کیتا ہوسی۔ تے جمیلہ جیہڑی اوہدی سسٹر سی، اس نے گورنمنٹ نوں لکھیا، میرا بھائی معذور ہے، اوہنوں جیہڑی معذوراں لئی سائیکل جیہڑی ہے، اوہ لے کے دیو تسی، آٹومیٹک جیہڑی ہے۔ صحیح۔ گورنمنٹ نے کہیا ساڈے کول فنڈ کوئی نہیں، جو طریقہ ہے۔ اوہنے مینوں بھائی صاحب نوں لکھیا، میرا بھائی ہے، میں اک صحافی دی بیٹی ہاں، اسی افورڈ نہیں کر سکدے، اور اوہ جیہڑی بیٹھ نہیں سکدا، اوہنوں اک ایسی سائیکل چاہیدی ہے، بیٹھے، اوہدی حفاظت وی کرے، اور ہتھ دے کم کردے نیں، اور اوہنوں چلا کے اپنا سفر کرے، سٹڈی کرے۔ صحیح۔ اوہناں کالم لکھیا، اوہدا ٹائٹل ایسی، مینوں یاد ہے، بھیا میرے آنسو پونجھو، ٹھیک ہے۔ واہ۔ ایہہ ہیڈ لائن مینوں بھائی صاحب دی بالکل ساری کہانی بیان کیتی۔ میں اس نوں پڑھیا، بڑا متاثر ہویا، کیونکہ ساڈی فیملی بیک گراؤنڈ ہی خدمت دے اُتے سی۔ بے شک۔ تے میں اوہ پڑھن توں بعد نا اک مسجد دے وچ میں امام لگا، تے اوہ میرے مائنڈ which column جیہڑا سی نا چھایا سی۔ ان the beginning میں پڑھ لیا سی کالم، لیکن بعد وچ میں فیر سنبھال نہیں سا سکیا۔ جنگ اخبار مسجد دے وچ میں گل کیتی کہ یار، ایہہ مسئلہ وے، کیوں نہ اسی اک معذور واسطے اک سائیکل جیہڑی اتھوں بھیجیے۔ صحیح۔ اک بندہ اٹھیا، اس نے کہیا، جی کتنے پیسے؟ میں کہیا، مینوں تے نہیں پتہ، لیکن سنیا کہ 1300 پاؤنڈ دی اس وقت۔ اوہنے کہیا، جی میں دیاں، تسی۔ ماشاءاللہ۔ مینوں بھائی صاحب، پرانا زمانہ سی، اج دا دور نہیں سی ہے۔ ٹیلی فون کرن دی وی کوشش کیتی، گل نہ ہو سکی۔ فیر خط لکھیا جنگ اخبار وچ، لاہور وچ، کہ بھیا، مینوں بھائی صاحب نے کالم اک لکھیا سی، منو بھائی صاحب نال تسی رابطہ ساڈا کرواؤ تاکہ اسی اس جیہڑا ہے نا کم نوں اسی کر سکیے اور اسی دین نوں تیار۔ اسی جناب اوتھوں اک کمپنی کول چلے گئے۔ بائی چانس نوٹنگھم ساڈا جیہڑا شہر ہے، اوہدے وچ ہی کمپنی جیہڑی سی اس قسم دی سائیکل بناندی سی۔ اوہناں کول گئے، اوہناں کہیا جی کیہڑی ڈسیبلٹی؟ اساں کہیا جی اٹھ نہیں سکدا بچہ۔ کہن لگے اس طرح نہیں ہے، تسی اوہناں نوں واپس پچھو کہ کس قسم دی ڈسیبلٹی ہے۔ اوہ ڈاکٹر کول جان، ہاسپٹل وچ جان، اوہ رائٹنگ قسم لکھ کے دین۔ فیر اسی اوہدے مطابق چیز تیار کراں گے۔ صحیح۔ اللہ تعالیٰ مہربانی کیتی، اس نے لکھیا، اوہ اک خط دا زمانہ ہے۔ ہاں جی، ہاں جی، میں اوہی سوچ رہیا۔ اج والا زمانہ نہیں ہے۔ ایہہ وی نہیں ہے کہ فوری طور تے فون تے گل ہو جائے، پچھ لو، وکھا۔ فون اوہناں دناں چ بہت مہنگا ہوندا سی۔ خط دا دور سی تے اوہ خط وی آن جان چ وی دو چار دیہاڑے تے لگدے ہی ہونے آ۔ چنگے دیہاڑے جی، چنگے۔ فیر پہلاں جنگ اخبار چ جانا ہے، جنگ والیاں پوسٹ کرنی ہے، فیر منو بھائی صاحب نوں دینی ہے، فیر اس توں بعد ایہہ سارا سلسلہ چلدا رہیا۔ اور اوہ ہے زمانہ ذرا سلو سی تے صبر وی لوکاں کول ہے سی۔ ہن تے زمانہ فاسٹ ہو گیا، صبر ہی ختم ہو گیا۔ ہاں، نہیں، ہن تے ہر ویلے اوہ۔ جو اوہ جناب، الحمدللہ، منو بھائی صاحب نے فیر خط اوتھے اچ شریف لکھیا، احمد پور شرقیہ۔ اوہ فیر بچی جیہڑی بھائی نوں لے کے حضرت بہاؤالدین زکریا ملتانی دی جیہڑا میڈیکل کالج ہے یونیورسٹی دا، اوتھے گئی۔ اوہناں اوتھے ساری ڈاکٹر کول لیٹر لکھوایا، فیر سانوں بھیجیا۔ فیر اس توں بعد اس اپنا کمپنی نوں دتا، فیر اس نے تیار کیتا سپیسیفکلی اسی سبجیکٹ دے اُتے۔ واہ۔ فیر اساں بھیجی۔ فیر اک کمشنر ہوندے سن، بڑے بڑے شاعر وی سن، میرے ذہن چ نام نکلے، منو بھائی صاحب دے دوست سن بہاولپور چ۔ تے ہاں، اوہ شاعر سن، مشہور ناں، میرے ذہن چ نکل گیا۔ منو بھائی صاحب نے اوہنوں دسیا کہ بھئی ایہہ مسئلہ ہے۔ اساں منو بھائی صاحب دے نام بھیج دتے، ٹیکس والیاں، کسٹم والیاں روک لئے۔ اوہناں کہیا جی، ایتھے بغیر پیسے توں نہیں آ سکدے۔ اوہناں کہیا چیریٹیبل، اوہناں کہیا چیریٹیبل ہے تے تساں کیہڑا ساڈے کول اجازت لئی سی؟ صحیح۔ پیسے تہانوں پے کرنے پینے۔ اوہ اک بی بی تلاش کیتی کہ 2 لکھ روپے دی میرا ٹیکس کسٹم پے گیا۔ اوہ بی بی سی لاہور دی، اس نے مہربانی کر کے پیسے دتے۔ فیر اوہ جا کے، بہاولپور جا کے سنو۔ ایہہ اس ویلے 2 لکھ ٹیکس دتا سی؟ یس، اس وقت 2 لکھ کسٹم دتا۔ اوئے ہوئے۔ تے اس طرح بس کہ زندگی دے اک معاملات نیں۔ کہن دا مطلب ایہہ ابتدا سی۔ ابتدا سی۔ اور اس توں بعد فیر میں سٹڈی کیتی، چیریٹیبل سیکٹر ہوندا کی ہے، کیونکہ اسی پیر خاندان نال تعلق لوک۔ جی، جی۔ لنگر کھادا وی، کھلایا وی، ایہہ وی چیریٹی۔ بالکل ایسے طرح۔ اوہ فیر اس توں آغاز، فیر فوجیاں دی وار سٹارٹ ہو گئی۔ فوجیاں دی وار دے وچ اساں فیر کنٹینر بھیجنے شروع کر دتے فوڈ دے۔ ماشاءاللہ۔ پیسہ ریز کر کے لوک دوستاں نوں بھیجیا، جاؤ دے آؤ لوکاں اوتھے جا کے۔ صحیح۔ مدد کرو۔ اوہ فیر چیزاں کھلدیاں نیں، رب نوں فیر اوہ پتہ ہوندا ہے۔ لیکن رب اس چ گزاردا ہے، کیونکہ اوہنوں پتہ ہے کہ میں کی کرنا ہے۔ اس طرح فیر اوہنوں تربیت کیتی اللہ دی رحمت۔ اچھا، ایہہ اک گل میں جیہڑا اوہ ویکھن والیاں نوں وی ایہہ کرنی چاہنا کہ ویکھو، جس طرح پیر ہوراں نے دسیا اپنا کہ 91 وچ، 91، 92 دی گل ہے جیہڑی ایہناں نے اوہ گل شروع ہوئی کہ کنی محنت سی کسے دی مدد کرن واسطے وی۔ جدوں انسان اس طرح محنت کردا ہے نا، دلوں محنت کردا، کہ اوتھوں خط لکھے جا رہے نیں، فیر اوتھوں چیزاں پرچیز، فیر اندر کسٹم پے گیا، سارا کجھ اوہدے چنگا بھلا اوہدے تے ویلا لگیا، محنت ہوئی ہے۔ تے جدوں اس طرح بندہ محنت کردا ہے نا، تے رب وی بندے دے فیر بھاگ کھول دیندا۔ تے ایسے طرح ہی ہے کہ جدوں بندہ دلوں جڑیا ہے، کیوں پیر صاحب، کہ رب ولوں رحمت آپے ہی ہونی شروع ہو جاندی فیر۔ دیکھو، چھوٹی جیہی بات نہیں کہ اک بندہ اٹھ کے کھڑا ہو، کہے جی میں 1300 پاؤنڈ میں دیاں۔ بالکل۔ Really, it's a big amount. بالکل ایسے طرح۔ اور لیکن جس وقت کم، بزرگ ساڈے فرماندے نیں کہ جس وقت کم سموتھلی چل رہیا ہووے نا، سمجھ لو رب دی رحمت شامل ہے۔ بے شک۔ جدوں رکاوٹاں تے رکنا شروع ہو جائے نا، اس واسطے ساڈے بزرگ فرماندے نیں کہ استغفار کریا کرو۔ ایہہ رکاوٹ کسے نہ کسے غلطی، خطا، لغزش سی۔ تے رج کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک آپ نے فرمایا کہ دو نفل پڑھ کے سجدہ کریا کرو۔ سجدے دی کرو، زبانی وی استغفار کرو۔ فیر ہر غلطی دا اک لیول ہے نا، ہاں جی۔ اوہدے مطابق تسی فیر کرو۔ ویسے تے سب توں بڑا معافی تے رب دے سجدے وچ۔ بے شک، بے شک۔ تے حضور دا ارشاد پاک ہے، ساڈے بزرگ فرماندے نیں کہ جدوں وی اسی کوئی غلطی خطا، فوراً پڑھو، استغفر اللہ، استغفر اللہ، لا حول ولا قوۃ الا باللہ، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ وڈا ہو جائے تے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا، بے شک، لنکونن من الخاسرین۔ ایہہ پڑھو، سیدنا آدم علیہ السلام دی دعا ہے۔ جی۔ تے ایہہ انسان دیاں اللہ دے قرب لین دا اک ذریعہ ہوندا ہے۔ بے شک۔ اور اوہ دیکھدا ہے کہ چونکہ تسی معافی منگدے ہو نا، ایہدا مطلب ہے کہ رب دیکھدا ہے ایہدے وچ عاجزی ہے، انکساری، گناہ توں اڑیا نہیں۔ جناب، میری ایہہ کہانیاں تے 34 سال دی اک ہسٹری ہے ایہہ۔ میں اسے لئی جیہڑا اوہ سن وی رہیا کہ ایسیاں سوہنیاں گلاں جیہڑیاں اوہ کدی کدی سنن نوں ملدیاں۔ ہر بندے کول ایہو جیہیاں گلاں سوہنیاں نہیں ہوندیاں۔ تے ایہہ وی رب دا بڑا کرم ہے جی، ساڈی خوش نصیبی ہے کہ تسی ساڈے نال ایتھے موجود ہو۔ سر، میں مسلم ہینڈز دے بارے ذرا تھوڑا تفصیلاً پچھنا چاہواں گا کہ ہن اس ویلے کیہڑے کیہڑے شعبہ جات نیں جنہاں چ مسلم ہینڈز کم کر رہی ہے؟ میں شارٹ جیہی گل دساں۔ جی۔ پچھلے 34 سال توں کوئی دنیا دا ڈیزاسٹر، سونامی، فلڈ، ارتھ کوئیک ہے دنیا دا، ایسا نہیں، چاہے مسلم ورلڈ ہے، نان مسلم ورلڈ ہے، جتھے مسلم ہینڈ نہیں پہنچی۔ ماشاءاللہ۔ اللہ دی رحمت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی دنیا دا بڑا ڈیزاسٹر ایسا نہیں ہے۔ اللہ دی رحمت ہے۔ پھر اس توں بعد ہے کہ ہن جیہڑی ریسنٹ جیہڑی ہے، غزہ دی جیہڑی پرابلم ہے۔ جی، جی۔ غزہ سے شروع توں کم کرنے پئے۔ ماشاءاللہ۔ اور الحمدللہ اس وقت بھی Muslim hand millions and million dollar بھیج چکی ہے غزہ دے اندر۔ ماشاءاللہ۔ مسلم ہینڈ اوہ آرگنائزیشن ہے جیہڑی یونائیٹڈ نیشن دی چیریٹیز دے نال کم کر رہی ہے، سیف وے۔ بقایا جتنی چیریٹیز نیں، ہر کوئی اپنی اپنی جگہ کوشش کردا پیا۔ لیکن مینوں ڈر لگدا ہے کہ فیوچر چ اوہناں واسطے کوئی پرابلم نہ آ جائے۔ صحیح۔ تے لیکن الحمدللہ اسی غزہ دے وچ بالخصوص، جو کہ بہت سینسیٹیو ایریا ہے، بے شک۔ اسی یونائیٹڈ نیشن دی چیریٹیز نال کم کر رہے ہاں، اونروا دے نال اور ورلڈ فوڈ پروگرام دے نال کم کر رہے ہاں۔ ماشاءاللہ۔ تے اس طرح یمن اس ویلے پرابلم the شکار ہے۔ یمن دی جدوں دی لڑائی سٹارٹ ہوئی، اس توں تقریباً فوراً بعد اسی کم سٹارٹ کیتا۔ صحیح۔ اسی تقریباً کوئی 35 لکھ بندیاں نوں پانی سپلائی کر رہے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت بڑے بڑے واٹر سپلائی سکیم چلدیاں پیاں۔ صحیح۔ یعنی ایوری ڈے اک 35 کو لکھ بندے، 3.5 ملین لوکاں۔ واہ۔ چونکہ اک تاں غربت دا شکار سی یمن جیہڑا۔ جی۔ دوسرا وار نے اس نوں بہت نقصان دے دتا ہے۔ سول وار ہے نا بیسکلی۔ بالکل ایسے طرح جی۔ اور اوہدی وجہ توں آ کے اوہناں دا انفراسٹرکچر ٹوٹلی ختم ہو چکا ہے۔ اور پانی بنیاد ہے، زندگی ہے۔ زندگی۔ اور اس توں بغیر کھانے گزارا نہیں ہے۔ بغیر وی کچھ دن رہ سکدے، لیکن پانی توں بغیر پانی توں بغیر نہیں رہ۔ اساں پھر اوہ سروے کیتا کہ اصل بیسک نیڈ کیہڑی ہے، اوہ کیہڑی۔ اساں پھر تن شہراں چ کم کیتا، عدن وچ، معرب وچ اور اک ہور شہر۔ پھر اسی ڈیزرٹ دے وچ آبادی موجود ہے، اوتھے اساں بہت بڑے بڑے کنویں کھدوائے، اس واٹر سپلائی سکیم۔ ہن اساں 1 ملین ڈالر دی اک بہت بڑی سکیم کمپلیٹ کیتی، لکھاں افراد دے واسطے۔ اس طرح ساڈے پنج جیہڑے نیں ساڈے اپنا بریڈ فیکٹریز نیں، 50,000 بندیاں نوں اسی سپلائی کر رہے ہاں روٹی۔ ماشاءاللہ۔ Every day. Every day. Every day. جیہدے چ سب توں پہلاں ڈسیبل، پھر یتیم اینڈ وڈوز، پھر غریب۔ پورے علاقے the survey کیتا۔ صحیح۔ ایہدے وچ اسی عدن، معرب اور سیون دے وچ، سیون دے۔ حضرموت وچ، اس تن شہراں دے اُتے پنج بریڈ فیکٹریز نیں۔ ماشاءاللہ۔ اور فری آف کاسٹ، فری آف کاسٹ ہر اک نوں روٹی مل رہی ہے، جیہڑی زیادہ مجبور ہے۔ زیادہ مجبور۔ صحیح۔ الحمدللہ، اگر روزانہ تسی اس طرح دیو تے بڑی رقم دا خرچہ ہے۔ بے شک۔ پھر ایہہ دو تن ساڈے اپنے ہاسپٹل فیلڈ وچ جیہڑے کم کردے نیں، ایہہ لانگ ٹرم تقریباً 6 توں 7 ہزار بچے نیں جنہاں نوں اسی روزانہ دوپہر دا کھانا دینے آں سکول دے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 6-7 ہزار بچے۔ اور اس سکول دے کھانے دی وجہ توں بچے گھراں ہی بیٹھے سن، وار دے، اس سکول چ آنا شروع ہوئے۔ اگر اج بھی کوئی بچہ سکول کسی وجہ توں نہ آوے، تو اوہدا کوئی بھائی، کوئی ماں آ جاسی کہ کھانا سب بچے واسطے، اوہ نہیں آ سکیا، بیمار ہے، کھانا دے دے اس دا۔ سم ٹائم تے ایہہ ہوندا اے کہ شاید 24 آور کوئی کھانا بچے کول سی، فیر اسی سپلائی کرنا۔ فیر اس وجہ توں، کھانے دی وجہ توں آ کے اتنا رش ہو گیا کہ سکول دی کپیسٹی نال زیادہ بچے ہو گئے۔ فیر ہیڈ ٹیچرز نے کہیا جی، گورنمنٹ نے کہیا کہ ایتھے وی ساڈا بڑا وڈا مسئلہ اے، بچے زیادہ ہو گئے نیں۔ پہلے ہے ای کوئی نہیں سی، پہلے ہے کوئی نہیں۔ تے ہن بچے آ گئے نیں، تے تسی مہربانی کرو، سانوں سکول بنا کے وی دیو۔ فیر اساں اوہناں نوں بلڈنگاں بنا کے دتی، ایکسٹینشن کر کے دتی۔ ماشاءاللہ۔ عدن دے اندر بڑا تاریخی شہر اے اور اوہدا سی پورٹ وی اے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پہلا وی اے موجود۔ اوتھے اساں اک آرفن دا سکول بنایا، 450 بچے، پنج چھ منزلہ بلڈنگ اے۔ اور صرف اوہدے 450 آرفنز نیں، صرف آرفن۔ تمام اوہناں دے اخراجات مسلم ہینڈ پے کر رہی اے۔ ماشاءاللہ۔ اس طرح ہور وی پراجیکٹ جیہڑی ضروریات نیں، اسی اس تے کم کر رہے آں۔ مطلب کہ ضروریات زندگی۔ ہاں جی، میں اوہی کہہ رہیا کہ حالے تسی صرف یمن تے او۔ ٹائم تھوڑا ختم ہو گیا۔ مطلب ضروریات زندگی۔ ہاں۔ اسی طرح سیریا۔ سیریا دے وچ اس وقت ساڈی تن بریڈ فیکٹری کم کر رہی اے۔ ماشاءاللہ۔ تقریباً 1,20,000 روٹی روزانہ تیار ہو رہی اے۔ ماشاءاللہ۔ اور ایہہ فری سپلائی ہوندی اے۔ 1,20,000۔ کیا بات ہے۔ لگا لو تسی۔ اس طرح ہن سیریا آزاد ہوئے، اللہ تعالیٰ مہربانی فرمائی، اسی کنٹینیو رکھیا کم، اور ہن اسی دمشق دے وچ کم سٹارٹ کرن لگے آں۔ ماشاءاللہ۔ اور ایہہ وی اک اللہ تعالیٰ دی ساڈے تے خاص رحمت ہوئی۔ فیر زلزلہ جدوں آیا ترکی دے وچ، اوہدے وچ اسی موجود ساں۔ اور اسی اپنا اوپن کچن اوتھے سٹارٹ کیتا، 6 ماہ توں زیادہ تک، تقریباً دو کچن، اوپن کچن سن، فری کھانا ہزاراں لوکاں نوں روزانہ مل رہیا سی۔ واہ۔ اور ایسے ایسے علاقیاں چ وی الحمدللہ، اور ایسے جتھے نان مسلم زیادہ سن، زیادہ تاں نہیں کہہ سکدا، لیکن گڈ نمبر آف ترکی چ۔ جی، جی۔ الحمدللہ، مسلم ہینڈز۔ اس طرح انگلینڈ وچ ساڈے تن اوپن کچن کم کردے نیں۔ زبردست۔ اور فری کھانا ہوم لیس لوکاں واسطے، اور بغیر کسے فرق کیتے کون اے کون نہیں، بلکہ اجازت نہیں اے کسے نوں پچھن دی وی کہ توں کون اے بھئی، کتھوں آیا۔ اور ایہہ وی اجازت نہیں اے کہ پچھلے سال، اک سال توں کھانا کھانا اے، کوئی ہور بندوبست کر، ایہہ وی اجازت نہیں اے۔ اچھا۔ کیونکہ ہوم لیس لوک ہن۔ ہاں، بے شک۔ اس طرح سیریا دا، اپنا ٹرکی دا زلزلہ آیا، اللہ نے بڑی نعمت، خدمت دتی اوتھے۔ دل خوش ہو۔ ماشاءاللہ۔ اور بڑا اللہ تعالیٰ دا انعام اوتھے وی اسی طرح ساڈے تے۔ زبردست۔ اسی طرح پاکستان دے بارے پچھنا چاہو تاں وی دس دیاں۔ سر، اوہ لازمی پچھاں گے، کیونکہ ساڈے ایتھے جی جیہڑے نیں، اوہناں نے تے کہنا اے نا کہ بھئی باقی دنیا دا دسیا تے پاکستان بارے وی ذرا دسو۔ پاکستان وچ اس ویلے ساڈے کول 500 سکول اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 500 سکول، جیہدے چوں 450 سکول، بلکہ 550 سکول کہنا چاہیے، 450 سکول گورنمنٹ دا سانوں ملے۔ جیہڑے گورنمنٹ دے ایسے سکول جو اوہناں دی حالت ٹھیک نہیں سی۔ حالت ٹھیک نہیں سی۔ اوہ فیر گورنمنٹ نے مسلم ہینڈ نوں دتا۔ زبردست۔ ساڈے تقریباً ساڈے اپنے 100 کو سکول ساڈا اپنا اے۔ ماشاءاللہ۔ فیر اس طرح کمپیوٹر سینٹر، ٹیکنیکل کالج، مختلف کوئی تقریباً کوئی پاکستان پورے وچ کوئی 80 دے قریب میرا خیال اے، ٹیکنیکل لیبز بنا کے گورنمنٹ نوں دتیاں نیں اساں۔ واہ۔ کوئی سندھ وچ، بلوچستان وچ اور پنجاب وچ۔ زبردست۔ یعنی ایتھے تسی چلے جاؤ ٹیوٹا دی جیہڑا مین اے ایہناں دا، اوتھے وی لیب اساں بنا کے دتی اے، وزیر آباد دتی اے۔ پورے پنجاب وچ تقریباً 50 دے قریب سن، فیر سندھ وچ، بلوچستان وچ۔ ماشاءاللہ۔ اچھا سر، میں اک چیز میں ضرور ایتھے نوٹس چ لیاواں گا اپنے ویکھن والے جیاں دے کہ تسی ویکھو جنا وی پیر صاحب ہوری کم کر رہے نیں، مسلم ہینڈز جنا وی کم کر رہی اے، تے ایہدے چ اک گل بڑی سوہنی لگی اے مینوں کہ اوہ گورنمنٹ دے نال، جیہڑی وی اودھر the government ہوندی اے، اوہناں دے نال رل کے تسی کر رہے او تاکہ غلط لوکاں دے ہتھے نہ کم جائے۔ دیکھو جی، انفارمیشن جیہڑی اے نا پرابلم the, government کول اے۔ کسے دوسرے کول نہیں اے۔ بالکل۔ اور اوہناں دی اک سپیشل فیلڈ ہوندی اے، ہر گورنمنٹ کول ڈیٹا پورا ہوندا اے۔ ہاں جی۔ پیسہ اگے موجود ہے یا نہیں ہے کہ اوہ ڈسٹریبیوٹ کر سکن، لیکن ڈیٹا وچ چونکہ انٹرنیشنل ایجنسیز اوہناں کول منگ رہی ہوندیاں نیں، ڈیٹا پورا ہوندا اے۔ فیر ایہہ گراؤنڈ وچ تساں جانا اے، گراؤنڈ دے اندر وی پرابلمز ہوندے نیں۔ ایون اگر فوڈ تقسیم کرنا، تسی پولیس توں بغیر نہیں کر سکدے۔ نہیں کر سکدے۔ اوتھے ڈپٹی کمشنر نوں، ڈپٹی کمشنر مارک کردا اے اے سی دی طرف یا اے ایس پی دی طرف مارک۔ ہاں جی۔ فیر اوہ سانوں سیکیورٹی وی دیندے نیں، ڈیٹا وی دیندے نیں۔ اور الحمدللہ میں سمجھنا کہ بہت اچھے اچھے افسر موجود نیں۔ ماشاءاللہ۔ اسی ہر وقت نا خامی کڈھدے آں۔ لگے رہندے آں کیڑے کڈھن چ۔ اچھے لوکاں نوں وی تسلیم کر۔ ہاں جی۔ ماڑے وچ اس مشکل دے وقت نال کھڑے ہو جاندے نیں۔ ہاں جی، بالکل اسے طرح جی۔ اچھا سر، تسی جیویں دسیا کہ تہاڈا جیہڑا جنا وی سسٹم ہے، ایہدے چ مذہب کتے نہیں آندا، ہر اک واسطے ہے۔ جناب، اگر رب عیسائی ہونا، یہودی ہونا، ہندو ہونا، سکھ ہونا، تے ایہہ مذاہب نیں نا، رب اوہنوں وی برداشت کردا ہے جیہڑا نہیں مندا، جیہڑا اوہنوں چیلنج کردا ہے۔ بالکل۔ رب اوہنوں وی برداشت کردا ہے۔ تے اکثر میں کدی کدی گفتگو ہووے تے گل کرنا، یار، صبر سکھنا تے رب کول سکھ لو۔ بالکل ایسے۔ واہ، واہ، واہ۔ قوت برداشت اگر تساں حاصل کرنی تے رب کول کرو۔ رب دے کول۔ کہ جیہڑا اتنے زیادتیاں، ظلم، پھر وی موقع دیندا ہے۔ بالکل۔ شاید غلطی تسلیم کر لے۔ بے شک۔ ایہہ میں جی شروع چ استغفار دے بارے گل کیتی۔ جی۔ اوہ وی ایہی چیز ہے کہ بندہ من لیندا ہے، میں غلطی کیتی ہے۔ عام اگر بندہ غلط، اس نال تسی غلطی کرو تے تہانوں معاف کر دیندے۔ ہاں جی۔ بدبخت ہووے نہ کرے۔ ہاں جی۔ تے رب نے جنہیں مینوں تہانوں پیدا کیتا، اوہ کیوں نہ برداشت کرے؟ برداشت وی کردا اور معاف وی کردا۔ بلکہ قرآن مقدس چ آندا ہے کہ اگر تسی غلطیاں کیتیاں نیں اخلاص دے نال، تساں اگر میرے کول معافی منگی ہے، میں تہاڈے گناہ وی نیکیاں چ بدل دیاں۔ بے شک۔ تہاڈے گناہ وی نیکیاں چ بدل دیاں۔ سبحان اللہ، سبحان۔ تے اوہ کریم ذات ہے نا۔ بے شک۔ تے اس واسطے اوہ ہر اک نوں دیندا پیا۔ بے شک۔ اچھا سر، ایہہ تے تہاڈے ولوں ہو گیا۔ جدوں جیویں پاکستان دا جیہڑا اوہ، سٹیٹ دی گل کریے، پاکستان دا ریاستی مذہب اسلام، تسی انگلینڈ چ ہیگے ہو، اودھر دا ریاستی مذہب جیہڑا اوہ عیسائیت ہے، یا ہور ممالک ہیگے نیں جتھے تسی کم کر رہے ہو، تے کدی مسلم ہینڈز نوں کتے کوئی مذہب دی آڑ چ آ کے کوئی رکاوٹ پیش آئی ہے کسے سٹیٹ ولوں؟ دیکھو، رکاوٹ بڑے اوہناں دے بہت اصول نیں۔ تسی اگر اس سسٹم which موجود ہو اور لیگل کم کردے ہو، صحیح۔ تہانوں کوئی رکاوٹ نہیں ہے۔ بالکل صحیح۔ بڑی سب سدھی بات۔ پھر اوتھے دی عدالتاں آزاد۔ تسی، میں چیریٹی ورکر، میرے کول ملینز اینڈ ملین ڈالرز یا پاؤنڈز قوم دے آندے نیں۔ میں اگر اس استعمال اک غلط مقصد دے واسطے کراں، پھر اوہناں the right نہیں بندا کہ مینوں روکن، کیونکہ مینڈیٹ میرا جیہڑا ہے، اوہ صرف خدمت ہے۔ صحیح۔ میں اگر دہشت گرد تنظیم نوں پیسے دے دیاں، ایکسٹریمسٹ لوکاں دے ہتھ وچ پیسہ پکڑا دیاں، کہ اوہناں the right نہیں ہے مینوں روکن؟ بالکل ہے، بالکل ہے۔ کیونکہ میرا مینڈیٹ جیہڑا ہے، اوہ غریب، یتیم، مسکین، بیوہ عورتاں نیں، ہوم لیس لوک نیں، جاب لیس لوک نیں، سٹریٹ چلڈرن نیں۔ میرا مینڈیٹ ہے وے۔ یا تے پھر میں اپنے رجسٹرڈ کروا لاں، میں جہادی تنظیم بنانی۔ پتہ ہے نہیں۔ تے جس وقت میرا مینڈیٹ ہے، صحیح۔ میں اس توں بعد اوہ لوک انصاف تے موجود ہے۔ اور اوتھے جا کے کورٹ وچ چلے جاندے، میرے نال ایہہ ناجائز ہویا، تے تہانوں رائٹ ملدا سی۔ صحیح۔ اس واسطے اوہناں دی ترقی دا راز اوہناں دی عدالتاں نیں۔ بالکل۔ I am telling you. انصاف دا معیار جیہڑا اوہ پورا ہے۔ اوہناں دی ترقی دا راز اوہناں دی عدالتاں نیں۔ صحیح۔ اج میں اک ذمہ دار آدمی کول گیا ساں، تے میں اوہناں نوں کہیا، میں کہیا کہ تسی اک فیصلہ کردے ہو، اوہ بندہ کورٹ وچ چلا جاندا ہے، کورٹ اوہنوں سٹے دے دیندی ہے، 10-15 سال کیس ہی نہیں لگدا۔ ساڈے ایتھے تے اونج ہی پلاٹاں دا ہی بڑا سٹے لگ جاندا۔ دیکھو، this is the case. اگر کیوں جتنے پلاٹاں دی تساں گل کیتی ہے، جی، جی۔ کیوں فراڈی لوک کردے نیں؟ اوہناں نوں پتہ ہے کیس لگنی سٹے لگیا رہنا، لگیا رہے گا کم بس۔ اور میں مثال تے کسے زمین تے قبضہ کر کے پلازہ بنا لیا۔ اور میں بدقسمتی دے نال کہہ لو تسی کورٹ نال مل کے، کورٹ وی میں کہندا چلو کورٹ دے نیچے لے لوکاں دی گل کر، اوہنوں ڈیلے کرا کے 25-30 سال اس طرح کڈھا لاں۔ ممکن ہے بابا اینی دیر تے فوت ہی ہو جائے۔ اور ایہہ وی ممکن ہے کہ اوہدے بیٹے جیہڑے نیں، اوہ مینوں کہن، "یار، خدا واسطے ساڈی جان چھڈ، سانوں تھوڑے پیسے دے تے زمین تے توں قبضہ کر، رکھی رکھ۔" ہاں جی، بہت سارے کیس ایہو جیہے ویکھن نوں ملدے وی ہے نیں۔ تے ایہہ اوہ فیر ایہہ وی ہے کہ ممکن ہے پیپر ورک تبدیلی کر کے اس طرح۔ ہاں جی۔ اس وقت کیونکہ انصاف ڈیلے ہون دے نال اس قسم جیہڑے غلط لوک نیں، انہاں نوں ہیلپ ملدی۔ اگر میں، چونکہ اس منسٹر نال ملاقات کر کے آ رہیا، تے میں کہہ وی دینا، معذرت، بعض لوک میرے نال ناراض وی ہوندے کہ گورنمنٹ دے جابز نیں، پاکستان گورنمنٹ دے جابز نیں۔ اک بندہ غلط کم کر رہیا، جی، پکڑیا جاندا، تسی اوہنوں کڈھ دیندے او۔ اوہ کورٹ جا کے سٹے لے آؤندا۔ اگلے دن آ کے کہندا، کر لیا جی۔ ہن کورٹ سٹے چلا گیا، ہن دسو 10-20 سال ستے رہو۔ اینی دیر نوں ریٹائرڈ ہو جانا۔ اونی دیر نوں ریٹائر ہو کے پینشن لے کے سائیڈ تے۔ فیر ایتھوں تک وی گل سنی کہ فیر اوہ بندہ کرپشن وچ پکڑیا جاندا، اوہنوں کڈھ نہیں سکدے تسی، اوہنوں ٹرانسفر کر کے کسے ہور پاسے بھیج سکدے۔ بالکل۔ اس توں ہور جرم بڑا کیہڑا ہو سکدا؟ بہت سارا۔ ہاں جی۔ اس واسطے میں پاکستانی حکمراناں نوں ریکویسٹ کرنا، خدا واسطے اپنے عدالتی نظام نوں ٹھیک کرو۔ بے شک۔ صرف ایہہ نہیں ہے کہ تساں ججز اتھے بٹھانے، کیونکہ عدالتی نظام دی جیہڑی بیس ہوندی ہے نا، اوہ پولیس رپورٹ ہوندی ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے؟ ہاں جی۔ اگر اوہ رپورٹ ٹھیک نہیں لکھی گئی، اگر اوہ اس دے اندر جو جرم جیہڑا لکھیا جانا چاہیدا سی، اوہ جرم نہیں لکھیا گیا اور اس نوں ریلیف دین دی کوشش کیتی گئی، عدالت نے فیصلہ اس FIR دے اُتے کرنا۔ بے شک۔ قتل کرن والے بندے نوں تسی اگر رشوت لے کے اوہنوں ریلیف دیندے ہو، ریلیف تسی دیندے ہو کہ بھئی قتل نوں پھانسی نہ لگے پر عمر قید ہو جائے۔ جی۔ فیر اوہدے جیہڑے پروف نیں اکٹھے کرنے لئی تسی۔ ہاں۔ ہن تے اتنی، یعنی سوفسٹیکیٹڈ مشینری آ چکی ہے، ٹولز آ چکے نیں کہ تسی بندے پکڑ سکدے ہو۔ اوہدا ایکسپیرینس کوئی نہیں ہے۔ ہاں جی۔ اور اوہدا ایویڈنس، میں اچھا تے نہیں لگدا بار بار انگلینڈ دی مثال دیاں، اوہ اتنی دیر تک کیس سٹارٹ ہی نہیں کردے ہن، چاہے اوہ رپورٹ آ وی چکی، جب تک انہاں کول ایویڈنس پراپر نہ آ جائے۔ فیر اک ہور وی چیز ہے کہ کورٹ جان توں پہلاں انہاں دا نظام ٹیسٹ کردا ہے کہ بھئی ایہہ واقعی کیس ٹھیک ہے یا غلط ہے۔ انہاں نوں اختیار حاصل ہے کہ کورٹ چ کیس ہی نہیں کھڑنا، ایہہ کیس ہی غلط ہے، پہلے فارغ۔ واہ۔ دیکھو، تسی کوشش کرنی کہ کورٹ دے اوپر جیہڑی ہے نا لوڈ کم تو لوڈ گھٹ ہے۔ لیکن جیہڑا کیس کورٹ ہی چلا جانا ہے، اوہ ٹھیک ہونا چاہیدا، اوہدا ایویڈنس ٹھیک ہونا چاہیدا۔ بے شک۔ اک ہے، فیر گورنمنٹ نوں جی، بالکل اسے طرح۔ میں بلکہ ایتھے میں گل وی کراں گا کہ جیہڑی اوہ پیر سید لخت حسنین صاحب نال جیہڑا اوہ بڑی سوہنی گل بات چل رہی اے، لیکن پرلے پاسیوں ساڈے پروڈیوسر صاحب وی کہہ رہے نیں کہ یار ویلا واہوا ہو گیا، ہور وی اگے کجھ کم ہیگے نیں، اوہ وی اوہناں کرنے نیں ہالے چل کے۔ تے اس لئی جیہڑا اے اوہ پیر صاحب تہانوں جیہڑا اوہ بہت بہت جیہڑا تہاڈا شکریہ ادا کرنے آں جناب دا کہ تسی جیہڑا اوہ ٹائم کڈھیا، بڑیاں سوہنیاں گلاں ہوئیاں۔ باجوہ صاحب، مہربانی آپ دی، زین باجوہ صاحب۔ گلاں تے ایڈیاں نیں جنیاں دل کردا۔ ہاں جی، اسے طرح۔ کیونکہ جیہڑے 34 سال رب نے انگلینڈ وچ دتے نیں خدمت دے، میں اک اک لمحہ سوائے سون توں علاوہ اک اک لمحہ اس واسطے دتا۔ ماشاءاللہ۔ اور اس واسطے اوہ پتہ ہی نہیں چلا 34 سال گزرے کس طرح۔ اور اللہ تعالیٰ آسانی نال گزارے، اگوں وی دعا کرے اللہ تعالیٰ۔ اسی دعا کرنے آں کہ تہاڈے اگلے 34 سال وی جیہڑے اوہ اسے طرح آسانی نال ہور نکلن تے تسی اسے جیہڑا اے اوہ جوش و جذبے نال تے خلوص نیت نال جیہڑا اوہ خدمت خلق کردے رہو۔ تے میں بلکہ اپنے ویکھن آلیاں جیاں نوں وی کہواں گا کہ جیہڑا دوجیاں واسطے جینا سکھو، تہاڈے واسطے رب سارے معاملات آپے ہی سدھا کردا جائے گا۔ تے ایہدے نال ہی جیہڑا پیر صاحب، تہاڈے کولوں وی اسی اجازت چاہنے آں جی۔ اک واری فیر تہاڈا بہت بہت دھنواد کرنے آں، تسی ویہل کڈھی اے تے فیر دوبارہ تہانوں سدا دیاں گے تے فیر بہہ کے تفصیلاً تہاڈے نال جیہڑا گفتگو 10-20 تریک کوئی نشستاں تے گل مکسی۔ ہاں، ایہہ لمبی گل اے۔ تے ایہدے نال ہی اپنے ویکھن آلیاں جیاں نوں ساریاں نوں اک واری جیہڑا تہاڈا ساریاں دا شکریہ ادا کرنے آں تے تہاڈے کولوں اجازت منگنے آں جی۔ ویکھدے رہو بھلیکھا ٹی وی۔